أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قرب قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر
قال لأقتلنك قال إنما قال لأقتلنك قال إنما يتقبل الله إنما يتقبل الله من المتقين. ہر قسم دی حمد و ثنا، بزرگی، برتری، تعریفات، تسبیحات، اکائی، تنہائی، شہنشائی، ہر قسم دی وڈیائی اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی ذات مقدسہ مطہرہ دی واسطے درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین پیکر حسن و جمال پوری کائنات دے تاجدار میرے اور کل کائنات دے دلان دی بہار امامنا فی الدنیا و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کروڑہاں درود و سلام دی برکھا برسے رحمت بخشش مغفرت دیاں دعاواں صحابہ کرام آل رسول تابعین اعظام بزرگان دین اولیاء کرام حضرات اللہ احکم الحاکمین دی جنی بھی حمد و ثنا کیتی جائے تعریف کیتی جائے او کم ہے کیونکہ پوری کائنات دے ذرے ذرے دے اندر آسمان دی نیلی چھت تلے زمین دے سینے اتے بلکہ پوری کائنات دے اندر اللہ نے جنیاں بھی مخلوقات پیدا کیتیاں نے ہر مخلوق اپنے اپنے مقررہ وقت دے اندر عرشاں والے رب دی پاکی بیان کر دی او دی حمد و ثنا بیان کر دی اور اس بات اندر کوئی شک نہیں رمضان المبارک دا مہینہ بڑی عظمت والا بڑیاں شانہ والا اور بڑے مقام والا اللہ ذوالجلال والی کرام نے اس مہینے اندر بے شمار ایسیاں رحمتاں برکات دا نزول فرمایا بلکہ میں کتاب اندر پڑھ رہا سا کہ اللہ دی رحمت دے نورانی ملائکہ اللہ دی رحمت اللہ دی برکت دے ملائکہ کچھ خاص نے جڑے صرف اور صرف رمضان المبارک دے مہینے اندر اللہ دے بندیاں دے اللہ دیاں بندیاں دے اعمال نو نقل کرن واسطے نوٹ کرن واسطے حاضر ہوندے جڑے اللہ نے سپیشلی طور تے جنہ دی ڈیوٹی رمضان المبارک دے اندر مقرر کیتی ہے اور رائیونڈ دے واسیوں قرآن دے پروانیوں میری قابل قدر معززات ماؤں اور بہنوں اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر دعا ہے اللہ ساڑھے سبنا دا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے حضرات گزشتہ جمعے عبادہ کیتا سی انشاءاللہ العزیز کہ رمضان المبارک دے تیسرے خطبہ جمعہ دے اندر بڑا ہی قیمتی موضوع نیک اعمال دی بربادی مگر کیسے اسی دنیا دے اندر رہ کے بڑیاں بڑیاں نیکیاں کر جانے ہاں بڑے بڑے نیک اعمال کر جانے ہاں اسی دنیا اندر
اور خصوصاً رمضان مبارک دے مہینے اندر سحریاں کروا کے افطاریاں کروا کے صدقہ کر کے غریباں تے خرچ کر کے اسیں 11 مہینے انہاں نیکیاں دے گیت گاندے رہنے ہاں اور اج دیاں میریاں باتاں انہاں بزرگاں دے واسطے انہاں ماما واسطے جڑے رمضان اندر کثرت دے نال نیکیاں کرن والے نے نیکیاں کرن والیاں نے انہاں دے واسطے بڑا لمحہ فکریہ ہے اور موضوع اینی عظمت والا اینی شان والا اگر میرے واس اندر ہوئے میں ہر مہینے اس موضوع دی یاد دہانی کرواندہ رواں حضرات ساڑھے کول سب تو قیمتی سرمایہ کائنات دے اندر کوئی چھوٹا ہے یا بڑا کوئی امیر ہے یا غریب کائنات دے اندر کوئی عبادت گزارے کوئی بے نماز ہے کوئی باغی نیکیاں کرنے والے دے کول سب تو قیمتی سرمایہ نیک اعمال دا سرمایہ اگر نیک اعمال دا سرمایہ میرے اور تیرے دامن اندر نہیں ہوئے گا یہ الگ بات ہے اولاد بڑا سرمایہ ہے بیٹیاں بڑا سرمایہ نے لیکن یہ سرمایہ زمین دے اتے اتے کم آئے گا قبر اندر کم آئے گا تے نیک اعمال دا سرمایہ کم آئے گا اور آئیے اس دنیا دے اندر اسیں بڑیاں محنتاں کر کے مشقتاں کر کے اللہ دا قرآن کہہ رہے عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ کہ دنیا اندر بڑیاں بڑیاں محنتاں کرنے والے مشقتاں کرنے والے کچھ ایسے لوگ نے جڑے دنیا اندر کچھ ایسے کم کر جاندے نے اللہ دا قرآن 3واں پارہ اللہ اعلان کر رہے نے اسیں انہاں دے نیک اعمال ہواواں دی طرح بکھیر دیاں گے انہاں دے اعمال تباہ و برباد کر دیاں گے اور حضرات آج ساڑھے معاشرے اندر نیک اعمال نو پہلے وقت اندر کرنا نیکی کرنا بڑا مشکل لمحہ سی آج معاشرے اندر مسجداں پکیاں بن گئیاں نمازی کچے ہو گئے بازار پکے بن گئے کران دے قریب اللہ نے مساجد نو بسایا مساجد نو بنایا لیکن آج معاشرے اندر نیکی کرن دے بعد نیکی نو محفوظ کرنا بڑا بڑا عمل ہے اور اے متقین دا شیوا ہے جڑے نیکیاں نو محفوظ کر جاندے نے اکثر ساڑھے معاشرے اندر نیکیاں کر کے پیر پیر تے لمحے لمحے تے اپنی نیکیاں برباد کرنے والے معاشرے اندر کوئی مسئلہ بن جائے جناب میں حاجی صاحب ہاں تینوں میریاں حجاں دا پتہ نہیں او میں سید ہاں تینوں میرے رشتے دا پتہ نہیں میں فلاں ہاں میں فلاں ہاں میں فلاں ہاں یعنی اپنی ذات تے اپنی نسبت تے کنبے قبیلے تے فخر کر کے اسی اپنی نیکیاں برباد کر بینے ہاں اور بسا اوقات کوئی نمازی ہے اندہ ہمسایہ اودے تو محفوظ نہیں ہوئے گا یعنی اے او اعمال نے اے او کام نے جڑے دنیا اندر اسیں لیل و نہار اندر ایک کام کرنے ہاں اسیں کدی سوچیا نہیں نمازاں بھی پڑھ رہے ہاں اسیں اپنے عزیز و اقارب نو پریشان بھی کر رہے ہاں نمازاں بھی پڑھ رہے ہاں دوستاں دے بارے ہمسایاں دے بارے سینے اندر حسد بھی رکھے ہے یہ حاسد بندہ دل اندر کینہ رکھن والا بغض رکھن والا ایک کالا دل لے کے جس ویلے اللہ دی عدالت اندر جائے گا دنیا تو جائے گا
ایدہ کفن بھی کالا ہوئے گا، ایدی قبر بھی کالی ہوئے گی، اور روز قیامت ایدہ نامہ اعمال بھی کالا ہوئے گا۔ اللہ دی عدالت اندر جس ویلے کھڑیاں کیتا جائے گا۔ حضرات اللہ دے حضور دعا کریے، اللہ جڑیاں نیکیاں کریے، جویں انبیاء دعا کرتے رہے، ربنا تقبل منا، ربنا تقبل منا۔ اللہ اسی نیکیاں کرن دے بعد دعاواں کرنے ہاں، ساڑھے نیک اعمال نو اپنی رحمت نال قبول بھی کرنے۔ اور آئیے قرآن و سنت دیاں باتاں توجہ دے نال سماعت فرمانا۔ آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے کائنات دے رب نے قرآن نازل کر دیتا۔ اللہ ذوالجلال والی کرام اعلان فرماتے نے، اے میرے محبوب پیغمبر علیہ السلام اعلان کر دیو، جی جی رب جلیل اللہ دے قرآن دا 6واں پارا اور سورۃ المائدہ اللہ توفیق دے وے، ہمت دے وے، کر جا کے 3 پاریاں والا قرآن کھول کے ذرا ترجمے نال پڑھ کے ویکھنا۔ اللہ ذوالجلال نے کنج دے نقشے بیان کیتے نے، کائنات دے لوگوں آئیے اللہ ذوالجلال فرماندے نے، اذکر اب قربانا فتقبل من احدہما وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ۔ کائنات دے لوگوں اللہ ذوالجلال نے اپنے انبیاء دے اندروں بابا جی آدم علیہ السلام دے بیٹیاں دا تذکرہ کیتا ہے۔ انہاں دنیا اندر رہ کے کنج اپنیاں نیکیاں برباد کر لیاں، دنیا دے اندر رہ کے اپنے نیک اعمال کنے برباد کر لے۔ اور 2 بیٹے نے، ایک بے دوواں نے بیک وقت قربانی کیتی ہے محنتاں کرن والے، ہے مزدوریاں کرن والے، ہے کھیتی باڑیاں کرن والے۔ کائنات دے لوگوں انہاں دوواں نے جدوں قربانی کیتی، اللہ نے ایک دی قربانی قبول کر لئی تے دوسرا پتہ کی کہندا ہے، قال لأقتلنک، کہ میں تینوں قتل کر دیاں گا۔ کائنات دے لوگوں جڑیاں باتاں میں دسنا جا رہے ہیں، آؤ میرے خطبے دا خلاصہ کیے۔ انما یتقبل اللہ من المتقین۔ اے آج دے خطبے دا خلاصہ اے چاند لفظ نے اپنے دل دیاں پنجر تختیاں تے نوٹ کر کے لے جانا۔ کائنات دے لوگوں اللہ ذوالجلال دنیا اندر نیکیاں قبول کر دینے تے تقوی والیاں دیاں قبول کر دینے۔ آئیو آئیے نیک اعمال دے متعلق میں 5 باتاں تساں دے سامنے گوش گزار کرنا چاہواں گا، اس تو بعد اپنے موضوع نو اگے بڑھانا چاہواں گا۔ آئیے دنیا دے اندر رہ کے بڑیاں بڑیاں نیکیاں کرن والے، او بڑے بڑے روزے رکھن والے، او بڑے بڑے صدقے کرن والے، او بڑیاں بڑیاں سہریاں کروان والے، افطاریاں کروان والے، آج معاشرے اندر اسی نیک اعمال کر جانے ہاں، سانوں پتہ نہیں چلدا اس نیکی دی قدر کنی ہے، اس نیکی دی شان کی ہے۔ اللہ دے ہاں اس نیکی دی
دی عظمت دا بند عظمت کیے کائنات دے لوگو آئیے جنہ باتاں نو میں ذکر کرنا چاہ رہے ہیں پہلی بات کیڑی ہے اسی معاشرے اندر نیکیاں کر جانے ہیں لیکن اسی کدی نیکیاں نو یہ سمجھیا ہی نہیں اپنے نیک اعمال اندر اسی کدی خلوص پیدا نہیں کیتا کدی اللہ دی رضا نو پیدا نہیں کیتا کدی جناب اسی نیک اعمال دے اندر ایثار دا مظاہرہ نہیں کیتا ہمدردی دا مظاہرہ نہیں کیتا آئیے صحیح مسلم دی روایت کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا آئیے میرے پاک پیغمبر دی مسجد نبوی آئیے اسی معاشرے اندر کہ جو جلد بازیاں کر جانے ہیں اسی اپنیاں نیکیاں اندر پیار دا مظاہرہ نہیں کر دے اسی اپنیاں نیکیاں اندر جناب دنیا دے اندر رہ کے اعتدال پسندی دا مظاہرہ نہیں کر دے کائنات دے لوگوں میرے آقا علیہ السلام فرماتے نے صحیح مسلم دی روایت مسجد نبوی میرے آقا علیہ السلام تشریف فرمانے آئیے جڑی بات میں کرنا چاہ رہے ہیں میں حدیث بیان کر رہے ہیں ذرا اپنے ضمیر اندر اپنے ضمیر نو جنجوڑنا اپنے گریبان نو جناب اپنے گریبان اندر جھانک کے ویکھنا کہ آیا دنیا دے اندر معاشرے اندر اسی انہاں لوگاں دی صف اندر تے نہیں شامل ہو گئے اور جنہ دیاں نیکیاں اللہ نے برباد کر چھڑیاں نے کائنات دے لوگوں میرے آقا علیہ السلام فرماندے نے ایک بندہ آیا آ کے نماز پڑھ رہا ہے نماز پڑھ کے جان لگدا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے ارجی فصلی فانک لم تصلی اے نماز پڑھنے والے تو نماز اپنے نظریے دے مطابق پڑھ لئیے لیکن تیری نماز اللہ دے ہاں قابل قبول نہیں ہوئے گی اے بندہ دوبارہ پھر نماز پڑھ دے نماز پڑھ کے پھر میرے آقا کو لاندہ ہے آقا فرماندے نے ارجی فصلی فانک لم تصلی اے نماز پڑھنے والے دوبارہ نماز پڑھ تو انج دی نماز پڑھیے اللہ دے ہاں تیری نماز قبول نہیں ہوئی اے دوبارہ پھر جاندہ ہے اے تیسری مرتبہ پھر جاندہ ہے جا کے نماز پڑھ دے نماز پڑھن دے بعد اوے واپس آندہ ہے میرے آقا علیہ السلام فرماتے نے ارجی فصلی فانک لم تصلی اے نماز پڑھنے والے تو انج دی نماز پڑھ کے آیا ہے اور تیری نماز اللہ دی عدالت دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی قبول نہیں ہوئی آخر وجہ کیے اور رائیونڈ دے باسیوں آخر قصور کیے دنیا دے اندر رہ کے نمازاں میں بھی پڑھنا نمازاں تسی بھی پڑھ دے ہو ایدی نماز اندر او نقص کی آیا ہے ایدی نماز اندر کمی کی آئی ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے ارجی فصلی فانک لم تصلی اے نماز پڑھنے والے تو نماز پڑھیے لیکن اللہ دی عدالت دے اندر تیری نماز قبول نہیں ہوئے گی آئیے میں حدیث پیش کرنا چاہنا امام زین العابدین فرماتے نے مَإِنَّ الرَّجُلَ لَا يُصَلِّي سِتِّينَ سَنَةً کائنات دے لوگوں ایک بندہ اللہ دی عدالت دے اندر آئے گا فرمایا 60 سال دی عمر گزر گئی ہے 60 سال دی عمر گزار کے اللہ دے حضور آئے گا اللہ ذوالجلال دے محبوب پیغمبر فرماتے نے اس بندے دی نماز اللہ ذوالجلال دی عدالت دے اندر ایک رائی دے دانے دے برابر انہوں فیدہ نہیں ہوئے گا او وجہ کیے
رائیونڈ والے ہو، مسجد البدر اندر آن والے ہو، قرآن دے پروانے ہو، یا ہائے میں قربان جاواں اپنے پیغمبر دی عظمتوں او کنج دا معاملہ ہوئے گا۔ میرے آقا فرماندے نے ان الرجل لا یصلی 60 سنۃ، میرے پاک پیغمبر فرماندے نے ایک بندہ اللہ دی عدالت دے اندر آئے گا، 60 سال دا عرصہ گزر گیا ہے، نمازاں پڑھ دیاں لیکن اللہ دی عدالت دے اندر اندیاں نمازاں قبول نہیں ہون گیاں۔ وجہ کیے انہیں دنیا دے اندر نمازاں ریاکاری واسطے پڑھیاں ہون گیاں، انہیں دنیا دے اندر رہ کے نمازاں انج پڑھیاں نے، رکوع مکمل نہیں کیتا، سجدہ پورا نہیں کیتا، قیام مکمل نہیں کیتا، انہیں جلسہ استراحت نہیں کیتا، دو سجدیاں دے درمیان وقفہ نہیں کیتا ہوئے گا۔ کائنات دے لوگو اللہ ذوالجلال دے محبوب پیغمبر فرماندے نے پہلا بندہ کیڑا ہے، پہلی قسم دے لوگ کیڑے نے جڑے قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال انہاں دیاں نمازاں دا ایک رائی دے دانے دے برابر ثواب نہیں ہوئے گا۔ آئیے کائنات دے لوگو اپنیاں نمازاں چیک کریے، اپنیاں نمازاں وال غور کریے، سوچئے دنیا دے اندر رہ کے نماز دا ترجمہ پڑھیے اور نماز نو خشوع خضوع دے نال ادا کریے۔ آئیے دوسری قسم دے لوگ کیڑے نے میرے پاک پیغمبر علیہ السلام بیان کردے نے کائنات دے لوگو دنیا دے اندر رہ کے ایسے گناہ کردے آن گے، ایسیاں غلطیاں دے اندر ملوث ہون گے، قیامت دا دن ہوئے گا او گناہ جنہاں نو میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دنیا دے اندر رہ کے جڑا او غلطیاں کردا ہے اور جڑے گناہ میرے آقا نے بیان کر چھڑے اور جنہاں دے انجام او میرے پاک پیغمبر نے بیان کر چھڑے نے، میرے آقا علیہ السلام فرماتے نے اے بندہ آئے گا اللہ دی عدالت دے اندر اندے نیک اعمال برباد کیتے جان گے۔ اے وجہ کیے میرے پاک پیغمبر علیہ السلام بیان کر دینے اے بندہ دنیا دے اندر رہ کے اپنے ہمسایاں دے خلاف سینے اندر حسد رکھن والا اور منع دے حساب نال حسد نو جمع کرن والا اور ٹنا دے حساب نال اپنے ہمسایاں دے بارے اپنا دل کالا کرن والا اے اللہ دی عدالت دے اندر آئے گا، اے کالا نامہ اعمال لے کے آئے گا، اے کالا دل لے کے آئے گا۔ اور رائیونڈ دے پاسیوں بڑا لمحہ فکریہ ذرا غور کریے اور میریاں تیریاں نیکیاں دی فکراں کریے اور ساڑیاں نیکیاں کتے برباد نہ ہو جان، او نہ ہوئے اسی دنیا اندر رہ کے اور سجدے کر کے جائیے، نمازاں پڑھ کے جائیے، دنیا دے اندر رہ کے اور بڑیاں بڑیاں سہریاں کروا کے جائیے، افطاریاں کروا کے جائیے۔ اللہ دے حضور میرے آقا فرماتے نے عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ کہ ساڑے عمال ہواواں دے ذریعے اڑا دیتے جان۔ کائنات دے لوگوں آئیے غور کریے، دوسری قسم دے لوگ نے جنہ دے سینے اندر ہمسایاں دے بارے حسد ہوئے گا اور جنہ دی زندگی دا ایک ایک لمحہ انج گزریا ہوئے گا، اسی اپنے ہمسایاں دے سامنے اور ٹوئے کھٹ کے اپنیاں زندگیاں گزارنیاں نے اور جنہ دیاں زندگیاں دیاں طریقیاں انج گزریاں ہون گیاں، اسی کسے دی بہو بیٹی نو تک کے زندگی گزاراں گے۔ او کائنات دے لوگوں آئیے اپنی ہی باتاں چیک کر لئیے، اسی دنیا اندر رہ کے بڑے بڑے دعوے کر گئے، اسی دنیا اندر رہ کے او بڑیاں بڑیاں بولیاں بول جانے اگر جاندے ہو دنیا دے اندر رہ کے نیکیاں قبول ہو جان۔ اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے انما آؤ گارنٹی
کیے، معیار کیے، کسوٹی کیے، چاندے ہو نیکیاں قبول ہو جان. آو اللہ فرماندے نے انما یتقبل اللہ من المتقین کہ اللہ ذوالجلال نے ان نیکیاں قبول کرنیاں نے انہاں لوگاں دیاں جڑے دنیا دے اندر رہ کے تقوی اختیار کرن والے، او جڑے دنیا دے اندر رہ کے اللہ ذوالجلال دے کولوں ڈرن والے نے، اللہ دا ڈر اپنے سینے اندر رکھن والے نے. آئیے میرے پاک پیغمبر علیہ السلام بیان کر دینے. اور تیسرا کم کیڑا ہے؟ او کم جڑے میرے پاک پیغمبر نے حرام کر چھڑے نے. میرے آقا علیہ السلام فرماندے نے آؤ میری تیری زندگی دیاں نمازاں کیویں برباد ہون گیاں، او میری تیری زندگی دے روزے کنج برباد ہون گے، او میری تیری زندگی دے قیام کنج برباد ہون گے. او میری مجلس اندر آن والی، او میری ماں تے بہنوں، مسل بدر اندر آن والیو، آؤ میں بیبیاں دے بارے خاص باتاں کرنا چاہنا. میرے پاک پیغمبر فرماندے نے من آتا الرافن، جڑا بندہ دنیا دے اندر رہ کے نمازاں بھی پڑھدا ہے، روزے بھی رکھدا ہے، حجاں بھی کردا ہے، عمرے بھی کردا ہے، زکاتاں بھی دیندا ہے، سحریاں بھی کرواندا ہے، افطاریاں بھی کرواندا ہے. میرے پاک پیغمبر فرماندے نے من آتا الرافن، او جڑا بندہ دنیا اندر رہ کے کسے نجومی دے کول جاندا ہے. او ساڈے معاشرے اندر اے بیبیاں نو طرح طرح دے وبال بن گئے، اے بیبیاں نو بیماریاں چل گئیاں، اے مرضاں لگ گئیاں. وجہ کی ساڈے معاشرے اندر اے بیبیاں کی کر دیاں نے؟ اے جناب ہمسایاں دا بیڑا گر کرن واسطے، اوے ہمسایاں دے بارے او برا سوچن واسطے نجومیاں دے کول چلیاں جاندیاں نے. اے نجومیاں دے کول جا کے اوے اپنیاں قسمتاں وکھاندے نے. آؤ لاہور دی سیر کرواواں، اور ٹھوکر نیاز بیگ دے پل دے تھلے ایک نجومی بیٹھا ہے، میں ہونا آن کے دیکھ کے انہوں آیا. او نجومی کنج دا بد قسمت آدمی ہے. اور میری زندگی دے 3 موقع انج دے گزرے نے، ممبر رسول دے باوضو کھڑا جناب ذمہ داری دے نال بات کرنا چاہواں گا. میری زندگی دے اندر 3 موقع انج دے گزرے نے. آؤ 2 موقع لاہور ٹھوکر دے پل دے تھلے دے واقعے نے، اور تیسرا واقعہ لاہور دے ایکسپو سینٹر دا واقعہ ہے. میں 3 واقعہ والی اشارہ کرنا چاہواں گا. اے نجومی اے قرآن رکھ کے ایس کتاب دے اتارن والے دی قسمیں، اے نجومی قرآن رکھ کے مختلف طرح دیاں پیگٹیاں بنا کے لفافے بنا کے انہاں نو شاپرا چ پیک کر کے رکھ دیندے نے. جناب ایک توتا کو رکھیا ہویا ہے. جناب دنیا دے اندر میرے جیسا کم علم دیہاتی مسلمان جاندا ہے، کہندا ہے اللہ دے ولی جی تسی دنیا دے اندر بڑے بڑے کم کرن والے ہو، تے میری قسمت معلوم کرنا اور میری قسمت ویکھنا کہ میری زندگی کنج دی گزرے گی، اور میرا اج دا دن کنج دا گزرے گا. اوے نوائے وقت سرخیاں لگ گئیاں کہ ساڈا اج دا دن کنج گزرے گا. کائنات دے لوگو میں دسنا چاہ رہا، اے دنیا دے اندر رہ کے اے نجومی تیرے میرے ایمان دا بیڑا گر کرن والے، او تیرے میرے ایمان تے ڈاکو، او میری مجلس اندر آن والی میری ماں تے بہنوں، اے نجومی دنیا دے اندر رہ کے اے کاہن تے بازاری لوگ تیرے میرے ایمان تے ڈاکا ڈالن والے، اور تیری عزت تے ڈاکا ڈالن والے نے. اے نجومی اننے بد نصیب نے، اننے بد بخت نے. اے جناب ایک چھڑی دے نال توتے نو ڈاندا ہے، کہندا ہے فلاں رنگ دی فائل لے کے میرے کولا. اے توتا لے کے آندا ہے. اے بندہ سادہ جے اپنا ہاتھ نجومی ول کردا ہے تے نجومی پوچھدا ہے تیرا نام کی ہے، تیری والدہ دا نام کی ہے، اور تیرے والد دا نام کی ہے. جس ویلے بندہ نجومی دے سامنے اپنا نام پیش کر دے
دیندہ ہے، اپنی والدہ دا نام پیش کر دیندہ ہے، اپنے والد دا نام پیش کر دیندہ ہے۔ جس ویلے مسلمان بندہ ہے، مسلمان کلمہ پڑھن والا میرے پاک پیغمبر دا امتی ہے، کائنات دے لوگوں جس ویلے اے نجومی دے سامنے تین باتاں پیش کر دیندہ ہے، تے نجومی کہندہ میں قرآن و سنت دی روشنی اندر اوہ لعنت تیرے ایڈے ہون تے، اوہ لعنت تیری کمائی تے، تو دنیا دے اندر حرام دا کم کر رہے ہیں، اوہ تو دنیا دے اندر اللہ دی ذات نو چیلنج کر رہے ہیں، تو دنیا دے اندر میرے پاک پیغمبر دی سنت دی توہین کر رہے ہیں، کہ نال دعوے کر رہے ہیں میں قرآن دے مطابق تیری قسمت دسنا چاہنا۔ کائنات دے لوگوں آئی ساڑھے معاشرے اندر کئی کمپنیاں اندریاں آگیاں، روزانہ دے 10 پیسے کٹے جا رہے ہیں، جناب موبائل دے ذریعے تیری قسمت دسی جا رہی ہے۔ ایس کتاب دے اتارن والے دی قسمیں جدو بیٹا 9 مہینے آندہ اپنی ماں دے پیٹ اندر سی، او دو قسمتاں لکھن والا کون سی؟ بولو کون سی؟ ایو دو روزیاں لکھن والا کون سی؟ ایو دو عزتاں لکھن والا کون سی؟ ایو دو اچھا یا برا ہونا لکھن والا کون سی؟ ایس کتاب دے اتارن والے دی قسمیں جڑا بندہ دنیا دے اندر رہ کے میرے آقا فرماندے نے وقت اجازت نہیں دے رہا ہورے دے بارے وضاحتاں کیتیاں جان، میرے آقا فرماندے جڑا بندہ جڑی بی بی دنیا دے اندر رہ کے نجومی دے کول جاندا ہے، یا اے بی بی نجومی دے کول جا کے اپنی قسمت دے حال معلوم کر دیے، میرے آقا فرماندے نے من آتا عرافن فسالہو، جڑا بندہ نجومی دے کول جا کے اپنی قسمت معلوم کردہ ہے، اللہ ذوالجلال دے محبوب پیغمبر فرماندے نے اللہ ذوالجلال ان دی 40 دن دی نماز ہی قبول نہیں کردے۔ ساڑھے معاشرے اندر اوہ اسی نجومیاں کول جا کے اپنی قسمتاں چیک کرن والے، اے نجومی بد قسمت نے، بے اولاد نے، اے دجال نے، اے قذاب نے، انہاں نو اپنی قسم دا فائدہ نہیں، اپنی قسمت دا حال معلوم نہیں، تیری تے میری زندگی دا دن کنج دا سکدے نے کیویں گزرے گا۔ اے تے میرے رب نے جدوں 9 مہینے دس ہے، اللہ نے جدوں جناب گوشت لوتھڑے اندر روح پھونکی سی، اللہ نے تینوں دنیا تے لے کے آندا ہے، اللہ نے تیرے بارے سارا کوئی لکھ چھڈیا ہے، اے بندہ میرا فرمان بردار ہوئے گا یا نا فرمان ہوئے گا۔ آئیے چوتھی بات کیڑی ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے کائنات دے لوگوں دنیا دے اندر رہ کے نیکیاں کرن دے بعد اللہ دے حضور رج رج دعا مانگ کریا کر، ہاتھ اٹھا کے رب دے سامنے رویا کرنا۔ آئی انبیاء دا طریقہ ہے، اے جد الانبیاء دا طریقہ ہے، اللہ دا قرآن کہہ رہا ہے جد الانبیاء دے بارے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ نے جس ویلے بیت اللہ دیاں دیواراں اٹھا رہنے، اللہ دا گھر بنا رہنے، اللہ دا قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا، ہے جد الانبیاء ادھر پوری کائنات دا سردار تے دعا کی کر رہنے، اللہم انی اسالک علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا۔ اور ایک پاسے جد الانبیاء دعا کر رہنے اللہ دا گھر بنا کے ربنا تقبل منا، ایک پاسے
پاسے پوری کائنات دے سردار نے ہاتھ اٹھا کے دعا کر رہنے اللہم انی اسألک علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا۔ اے عرشاں والیا میرے نیکیاں قبول کر لے، جد الانبیاء کی کہہ رہنے عرشاں والیا تیرا گھر بنایا ہے، کوئی میں فخر والا کام نہیں کیتا، میں تکبر نہیں کیتا، او میں محنتاں نہیں کی دیا، او میں خود تیار نہیں کیتا، بلکہ سارا کام کرن دے بعد کہندے نے ربنا تقبل منا۔ عرشاں والیا اے میری طرفوں قبول کر لے۔ اور آئے وینڈ دے باسیو اردا گرد آن والے قرآن دے پروانے ہو سانو بھی چاہیدہ ہے اور نیکیاں کرن دے بعد اسی اللہ دے حضور دعاواں کریے اور دن و روزہ رکھیے، رات نو قیام کریے، رات دیاں طریقیاں اندر اٹھ کے اللہ دے حضور دعاواں کریے ربنا تقبل منا اللہم تقبل صیامنا۔ اللہ میرے روزے قبول کر لے، اللہم تقبل صلاتنا۔ عرشاں والیا میریاں نمازاں قبول کر لے۔ آئیے پنجواں کم کیڑا ہے کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا نیکیاں کرن دے بعد جس ویلے نیکیاں کرنیاں نے تے سینے اندر اللہ دا ڈر رکھنا ہے، او بندہ بڑا بد نصیب ہے جڑا دنیا دے اندر قربانی کردا ہے غیراں دے واسطے، جڑا دنیا دے اندر رہ کے اور روزے رکھدا ہے ہمسایاں نو راضی کرن واسطے، اور روزے رکھدا ہے اور دنیا مینوں روزے دار کہے، اور نمازاں پڑھدا ہے دنیا مینوں نمازی کہے۔ کائنات دے لوگو اللہ ذوالجلال انج دیاں نیکیاں قبول نہیں کردا۔ اے پانچ باتاں سی جڑیاں تیرے سامنے اپنے موضوع دی تمہید دے حوالے نہ رکھیاں نے، اور میرے موجودہ خلاصہ انہاں پنجاں باتاں اندر آئیے پہلا کم کیڑا ہے جڑا دنیا تے رہ کے تیریاں تے میریاں نیکیاں برباد کرن والا میرے آقا علیہ السلام فرماندے نے دنیا دے اندر رہ کے جڑا بندہ ریاکاری کردا ہے، دنیا دے اندر رہ کے شہرت دے واسطے مسجداں بناندا ہے، دنیا دے اندر رہ کے شہرت دے واسطے قرآن پڑھدا ہے، اوے حافظو او قاریو تے عالم میں مخاطب کر کے کہنا چاہواں گا دنیا دے اندر رہ کے اے نہ سمجھیا کر میری بڑی آواز ہے، اللہ نے بڑی جناب قوت عطا کیتی ہے، اور میرے پیچھے بڑے بڑے سامعین جمعہ پڑھن والے وہ بڑیاں بڑیاں بیبیاں والیاں، بلکہ اللہ دی رحمت سمجھیا کر تے نال نال دعاواں کریا کر اللہم ربنا تقبل منا۔ عرشاں والیا اے میریاں نیکیاں قبول کر لے، عرشاں والیا اے نمازاں قبول کر لے، عرشاں والیا اے صدقے قبول کر لے، اے روزے قبول کر لے۔ کائنات دے لوگوں چاندے ہو دنیا دے اندر رہ کے عزتاں مل جان، وقار مل جان، اللہ دے حضور دعاواں کیتا کرنا۔ آئیے پہلا کم کیڑا ہے جڑا بندہ ریاکاری دا مظاہرہ کردا ہے اللہ نیکیاں برباد کر دیندے نے۔ قیامت دا دن ہوئے گا سب تو پہلے نمبر تے زانی دا فیصلہ نہیں ہوئے گا، سب تو پہلے نمبر تے چور دا فیصلہ نہیں ہوئے گا، شرابی نہیں آئے گا، بدکار نہیں آئے گا، پہلے نمبر تے قیامت دا دن ہوئے گا سب تو پہلے قرآن دے کاری نو لے آندا جائے گا۔ اللہ کہن گے 10 دنیا تے رہ کے کیڑا عمل کر کے آیا ہے، ایک کہے گا اللہ میں دنیا اندر قرآن پڑھدا رہا، اللہ ذوالجلال کہن گے کذبتا، اوہ تو دنیا دا جھوٹا بندہ ہے، اوہ تو جھوٹ بول رہا ہے، تو دنیا تے اس واسطے قرآن پڑھدا رہا، اور لوگ تیری آواز تو متاثر ہو جان، اور لوگ تیری آواز سن کے دوروں دوروں مائل ہو جان، تو اس واسطے قرآن پڑھدا رہا، لوگ تیریاں عزتاں
کر جان اور لوگ تینوں جناب طرح طرح دے پروٹوکول دے دین میرے آقا علیہ السلام فرماندے نے اے ریاکار کاری نو اللہ جہنم دا بالن بنان گے اور دوسرا بندہ اللہ دی عدالت دے اندر لے آندا جائے گا مجاہد آئے گا اللہ ذوالجلال کہیں گے اے بندے دستے سینا دنیا تے رہ کے کیڑا عمل کر کے آیا ہے اے بندہ کہے گا اللہ میں جہاد کر کے آیا اللہ ذوالجلال کہیں گے کذبتا تو اس واسطے جہاد کردا رہیا اور تیریاں چرچے ہو جان اور تیریاں چار چفیرے مشہوریاں ہو جان اور تیری عزت عظمت چنڈے لگ جان تینوں حکومت دی طرفوں اور پروٹوکول مل جائے تینوں نشان حیدر مل جائے اس وجہ تو دنیا دے اندر جہاد کردا رہیا اللہ ذوالجلال کہیں گے میرے فرشتو انہوں پکڑ لو جہنم دا بالن بنا دیو تیسرا بندہ آؤ غور کرنا دنیا دے اندر رہ کے رمضان دا مہینہ ہوئے اور تیسرا بندہ کیڑا سخی آئے گا اللہ کہیں گے اے میرے بندے دنیا تے رہ کے کیڑے عمل کر کے آیا ہے اے بندہ کہے گا اللہ میں سحریاں کروا کے آیا میں مسجداں بنا کے آیا میں افطاریاں کروا کے آیا میں مدرسے چلا کے آیا اللہ ذوالجلال کہیں گے تیرے سینے اندر شوق سی تیرے دل اندر خیال سی میں سحریاں کروا رہا لوگ مینوں مالدار کہن اور میں افطاریاں کروانا تصویراں اتار کے فیس بک دی نظر کر دینا اور دنیا دے سیاستدان میریاں قدراں کر جان اے فلاں پارٹی دا بندہ وہ بڑیاں سحریاں کرواندا ہے اور بڑیاں افطاریاں کرواندا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے اے تیسرا بندہ سخی آئے گا کہے گا اللہ میں مسجداں بنا کے آیا بڑے بڑے کم کر کے آیا اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہے عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ انہاں دیاں نیکیاں نو اللہ ہواواں دے روح کر کے اڑا دے گا گرد و غبار بنا دے گا کائنات دے لوگو چاندے ہو اللہ نیکیاں قبول کر لین اللہ روزے قبول کر لین ریاکاری تو بچ جا آئیے دوسرا کم کیڑا ہے دوسرا بندہ کیڑا ہے جڑا قیامت دا دن ہوئے گا جدے دنیا تے نیکیاں برباد ہون گیاں اور دنیا دے اندر رہ کے ساریاں نیکیاں اللہ برباد کر دیں گے میرے آقا علیہ السلام فرماندے نے من ترک صلاۃ العصر فقد حبط عملہ جڑا بندہ دنیا دے اندر رہ کے نمازاں چھڑن والا میرے آقا نے 5 نمازاں دی گل نہیں کی تھی میرے آقا فرماندے نے جڑا بندہ عصر دی نماز دا تارک ہوئے گا عصر دی نماز نو چھڑن والا ہوئے گا اللہ ذوالجلال اس دن دیاں ساریاں نیکیاں برباد کر دیں گے کائنات دے لوگوں آؤ میں لاہور دا ایک واقعہ پیش کرنا چاہنا ساڈے معاشرے اندر لوگ اپنی ذاتاں تے حسد کرن والے اور اپنی ذات تے فخر کرن والے کل ایک ایسے بندے نال ملاقات ہوئی جڑا روزے رکھدا ہے جناب پتہ چلدا ہے اوندا پتہ کیتا گیا ایک دوست دس رہا سی انج دا بندہ جس ویلے بات چیت ہوئی تے اپنی زبان جو کہندا ہے پتہ میں کون ہاں میں سید کرانے دا بندہ او ایس کتاب دے اتارن والے دی قسم میں اپنی زندگی اندر انہوں کدی نماز پڑھ دیاں نہیں ویکھیا میں اپنی زندگی اندر انہوں کدی روزے رکھ دیاں نہیں ویکھیا میں اپنی زندگی اندر انہوں کدی ہمسایاں دے نال اچھا سلوک کر دیاں نہیں ویکھیا آئی ساڈے معاشرے اندر اور کوئی بندہ دیہات اندر جناب نیچی ذات دا بندہ ہے کوئی بندہ دیہاتاں چ رہن والا ہے بندہ کمیے دنیا دا کم ترین بندہ اے لاہور جا کے اپنے آپ نو سید کہلوانا شروع کر دیندا ہے او انج نہ کریا
کریا کر دنیا دے اندر رہ کے اللہ ذوالجلال دی ذات تے توکل کیتا کرنا۔ آئیے میرے آقا فرماندے نے جڑا بندہ عصر دی نماز نو چھڈن والا اللہ ان دی زندگی دی اعمال نو برباد کر دیندے نے، اللہ دیاں نیکیاں تباہ و برباد کر دیندے نے۔ آئیے آخری بات صحیح البخاری دی روایت کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل کر دیتا۔ اللہ فرماندے نے عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ۔ او کائنات دے لوگو چاندے دنیا دے اندر رہ کے ساڑیاں نیکیاں محفوظ رہ جان، ساڑیاں نیکیاں برباد نہ ہو من، اور ساڑیاں کیتیاں ہویاں محنتاں اللہ دی عدالت دے اندر رائے گا نہ جان، تے دنیا دے اندر رہ کے روزانہ اپنا محاسبہ کریا کرنا۔ اے تیسرا بندہ کون ہے؟ آئیے نوٹ کرنا، صحیح البخاری دی روایت میرے آقا علیہ السلام دے کول ایک بندہ عیسائیاں دا آیا، آکے مسلمان ہو جاندا ہے، کلمہ پڑھ لیندا ہے، تے میرے پاک پیغمبر نے اپنا کاتب رکھ لیا۔ اے بندہ آئیے غور کرنا، اے بندہ عام مسلمان نہیں بلکہ قرآن دی سورۃ بقرہ دا حافظ بھی ہے تے کاتب بھی ہے۔ اے سورۃ بقرہ نو زبانی یاد کرن والا، اوے سورہ آل عمران نو زبانی یاد کرن والا، تے میرے پاک پیغمبر نو اللہ دی طرفوں جڑی وحی اتردی سی میرے آقا اس کاتب نو لکھا دیندے سی۔ ایک دن عیسائیاں دے کول چلا جاندا ہے، جا کے جناب مرتد ہو جاندا ہے، دین تو بدل جاندا ہے۔ اے دے سینے اندر حسد آیا، تکبر آیا، آئی اللہ نیکیاں کنج برباد کر دینے۔ اے بندہ قرآن دی سورہ بقرہ دا حافظ، سورہ بقرہ دا کاتب، قرآن دی سورہ آل عمران دا حافظ، آل عمران نو لکھن والا، قرآن دیا دو سورتاں لکھن والا، میرے پاک پیغمبر دا قریبی اور میرے پاک پیغمبر دا کاتب مقرر ہو جاندا ہے۔ اور آئے وینڈ والے ہو بڑا لمحہ فکری ہے، اے بندہ کنج دا بد نصیب بندہ ہے، او جن نے قرآن دیا دو سورتاں بھی زبانی یاد کیتیاں نے، حفظ بھی کیتیاں نے، اے دے باوجود انہوں ایمان دی دولت نصیب نہیں ہو سکی۔ ہے عیسائی بندہ ہے، اپنے کنبے قبیلے دے کول چلا جاندا ہے، اپنی برادری والیاں دے کول جاندا ہے، جا کے کہندا ہے اے اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو میں سورۃ بقرہ لے کے دے آیا، سورہ آل عمران لے کے دے آیا۔ اے صرف نعوذ باللہ الیاذ باللہ اے مسلمانہ دا نبی صرف دو سورتاں جاندا ہے، اندے کل وحی نہیں آندی، انہوں بھی زبانی یاد نہیں، میں لے کے دیندا سا پھر پڑھ کے سناندا سی۔ استغفر اللہ الیاذ باللہ اے بد نصیب بندہ مرتد ہو جاندا ہے، اسلام تو بدل جاندا ہے۔ پہلا بندہ ریاکار، اللہ ساریاں نیکیاں برباد کر دیں گے۔ دوسرا بندہ عصر دی نماز نو چھڈن والا۔ تیسرا بندہ جڑا دین تو پھر جان والا، مرتد ہو جان والا۔ میرے آقا علیہ السلام بیان کر دینے، اے بندہ جس دن میرے کلو اپنے عیسائی مذہب اندر جا کے داخل ہویا، اسلام نو چھڈ دے اور دین تو بدل جاندا ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے اسے دن نو موت آ جاندی ہے اور ملک الموت آ جاندا ہے، اندی روح قبض کر کے لے جاندا ہے۔ اندے رشتے داراں نے، اندے عزیز و اقارب نے اینو غسل دیتا، غسل دین دے بعد کفن دفن دا انتظام ہو رہا ہے، اینو قبر اندر داخل کیتا، رات دا کچھ حصہ گزردا ہے۔ آؤ
اللہ نیکیاں کنج برباد کردہ ہے، اللہ نیک اعمال کنج رائے گاں کردہ ہے۔ کائنات دے لوگوں میری تیری زندگی دیاں نیکیاں اگر چاندے ہو اللہ قبول کر لے، ایک ہی معیار ہے، ربنا تقبل منا، دعا ماں کریا کرنا، اللہم تقبل صلاتنا، اللہم تقبل قیامنا، اللہم تقبل جہودنا۔ ہاتھ چوکے راتیاں طریقیاں اندر دعا ماں کریا کر، ارجاں والیا نمازاں قبول کر لے، اور روزے قبول کر لے، قیام قبول کر لے، تلاوتاں قبول کر لے، اپنے اعمال دے بل بوتے تے اور نیکیاں دے عوض اندر فخر نہ کیتا کرنا۔ آج نہ فخر کیتا ہے اور جنہ تکبر کیتا ہے، اللہ ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں اے بد نصیب بندہ، اے تیسرا بندہ جس ویلے قبر اندر داخل کیتا گیا ہے، قبر اندر داخل کیتا ہے، ساتھی مٹی پا کے کارا جاندے نے، رات آخری حصہ صحیح بخاری دے لفظ نے میرے آقا علیہ السلام بیان کر دینے، اے بندہ جس ویلے رات آخری حصہ تے قبر پھٹ دیئے، قبر دی مٹی انہوں بار پھینک دین دیئے، اے مرتاد نہ بد نصیب بندہ کہ قبر دی مٹی بھی مرتاد نو قبول نہیں کر دی۔ اور صبح ہوئی دوسرا دن ہویا، اور جی میں ساڑھے معاشرے اندر ایک دن اپنا مردہ قبر دفن کریے، اور دوسرے دن قبرستان تے جانے دعا کرنے اور مٹی برابر کرنے اندے رشتہ دار۔ دوسرا دن ہویا جنازگاہ اندر چلے گئے، قبرستان اندر چلے گئے، تے جا کے جس ویلے ویندے نے اے بندہ ساڑھی میت قبر تو باہر پئیے، اے سوچن لگ جاندے نے انہوں جناب مسلمانہ دے نبی نے باہر گڑے ہے، اے اس نبی دے ساتھیاں نے اندی قبر کشائی کی تیئے، اے دوبارہ پھر سارا دن لا کے قبر دی گہرائی اندر جاندے نے، اے قبر ڈونگی کٹ دینے، گہرا ٹویا کٹ دیندے نے۔ رات نو جس ویلے جناب شام دا وقت ہویا، اپنا مردہ دفن کرن دے بعد پھر واپس آئے، رات آخری حصہ اور رائیونڈ والے ہو کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں ایس کتاب دے اتارن والے دی قسمیں، آئی دنیا دے اندر صحابہ دے گستاخ چل رہنے، آئی قرآن دی توہین کرن والے دنیا تے چل رہنے، اور ساڑھے ملک اندر قانون ہی کوئی نہیں، اصول ہی کوئی نہیں، اور ضابطہ ہی کوئی نہیں، کتے مسلمانہ نو ذبح کیتا جا رہا کوئی پوچھن والا نہیں۔ آئی آخری بات آخری، اور دوسرا دن ہویا، اے رات دی طریقی ہے، اے قبر دی مٹی جنا قبر پھٹ جان دیئے، اس مرتد دی لاش قبر چوں باہر نکل جان دیئے، اے باہر کفن تو بغیر پہ آئے، اللہ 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 میں قربان جاواں۔ اے دوسرا دن پھر ہویا، اندے عزیز و اقارب آئے، آکے ویندے نے ساڑھی میت باہر پئیے، اینا پھر جناب قبر نند قبر کٹ کے اور گہری جناب ٹویا کٹ کے گہرائی اندر جا کے اینا قبر اندر اپنا مردہ دفن کیتا، اور تیسری رات گزر دی رائیونڈ دے باسیو، اے بد نصیب نا، اے بدبخت نا، اے دنیا دا گندہ بندہ نا ہے، اور تیسری رات ہوئی، اے قبر دی مٹی انہوں پھر قبول نہیں کر دی، اور رائیونڈ والے ہو دنیا دے اندر چاندے ہو اللہ نیکیاں قبول کر لے، اور کدی ریاکاری دا ذرا جنہ خیال اپنے سینے اندر نہ رکھیا کرنا، ورنہ اللہ تیریاں نیکیاں برباد کر دیں گے۔ تو ریاکاری دا مظاہرہ کریں گا تو دنیا دے اندر رہ کے عصر دی نماز چھڑیں گا، اللہ تیریاں نیکیاں برباد کرن گے۔ اور تیسرا کم کیڑا ہے، میرے آقا علیہ السلام فرماتے نے جڑا بندہ دین تو مرتد ہو جاندہ ہے، اپنے دین نو بدل لیندہ ہے، اللہ ذوالجلال دے محبوب پیغمبر فرماندے نے اس بے ایمانو اس بد نصیب نو قبر دی مٹی بھی قبول نہیں کر دی، اللہ اے دیاں نیکیاں تباہ و برباد کر دیندے نے۔
اگر چاہندے ہو دنیا دے اندر عزت مل جائے، وقار مل جائے، شان مل جائے، دنیا دے اندر روزہ رکھنا ہے، مقصد کی یہ اللہ دا ڈر میرے تیرے سینے اندر ہونا چاہیے، نمازاں پڑھیے اللہ دی رضا مندی مقصود ہونی چاہیے، روزے رکھیے اللہ دی رضا مندی مقصود ہونی چاہیے، اوہ لکھ سہریاں کروا لے، افطاریاں کروا لے، مسجداں بنا لے، مدارس چلا لے، اگر تیرے سینے اندر اللہ دا ڈر نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال نو تیریاں نیکیاں ایک مچھر دے پر دے برابر بھی نہ نیکیاں دا وزن نہیں ہوئے گا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، اللہ دا قرآن کہہ رہے ہیں قیامت دا دن ہوئے گا یہ لوگ جڑے دنیا تے اپنے متھے تے محراب بنا کے نیکیاں کر کے آنگے، بڑیاں بڑیاں پگڑیاں والے، جبیاں والے، بڑیاں بڑیاں دستاراں والے، قیامت دا دن ہوئے گا ہوا منصورا، اللہ دا قرآن کہہ رہے انہاں دیاں نیکیاں ہوا دن میں اڑا دیتیاں جان گے۔ میرے آقا فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا کچھ بد نصیب تہامہ دے سفید پہاڑاں جیسیاں نیکیاں لے کے آنگے، اللہ ذوالجلال انہاں دیاں نیکیاں نو ریاکاری دی وجہ کر کے برباد کر دیں گے۔ آ جائیے چاہتے ہو دنیا دے اندر رہ کے روزے قبول ہو جان، اینا نیکیاں دا جب بدلہ مل جائے، جزا مل جائے، دنیا تے عزت مل جائے، اللہ دے حضور آج دی ان کی ساری دن دعا کیتا کر، نیکیاں کرے اللہ دی رضا مندی مقصود کیتا کر۔ آئیے اللہ ذوالجلال دے حضور دعائے، اللہ ذوالجلال سانو قرآن و سنت دی روشنی اندر جڑیاں باتاں کیتیاں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔